इल्तमास दुआ बराए हुज्जत खुदा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्म कुल वली कल हुज्जत इब्न अल हसन सलवातुका अलैहि व अला आबाइही फी हाज़िहि सआत व फी कुल सा मिन सात अल मन्नहार वलीयुम व हाफिज़ुम व काइदुम व नासिरुम व दलीलुम व आइनन हत्ता तुस्किनहु अर्ज़क तौहन व तुमतेहु फीहा तवीला अदरिकनी अदरिकनी फी सबीलिल्लाह या ओ साहिब अज़्ज़मान अदरिकनी अदरिकनी फी सबीलिल्लाह। अल्लाहुम्म सल्लि अला मुहम्मद व आल मुहम्मद वाजल फरज आल मुहम्मद सलवा सारे साहिबान बावाज़े बुलंद पढ़ो। एक सलवात अपने अपने मरहूमीन दे दर्जात दी बुलंदी दी खातर बावाज़े बुलंद पढ़ गिनो। अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद व आल मुहम्मद। और बिलखस बाबे हुन दे दर्जात दी बुलंदी दी खातर एक सलवात बाजमात बावाज़े बुलंद पढ़ो। अल्लाहुम्मा सल्ले अला أعوذ بالله السميع العليم ما شاء الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا तो सलाम अला रसूल करीम अबेल कासिम मुहम्मद साहिब ताजवल मेराज शान ही अमार सल कहला रहमतल लाउलमीन सलवा। टाइम मेरे को है नहीं जो मैं गाली ढेर करा, पढ़न वाले काफ़ी तो ज़्यादा इन सारे मेरे वाजिब एहतराम हैं। मेरा घर है बानी होने की हैसीयत नाल मैं हाजिर हाँ, वगरना तो आपको बुलावन वास्ते गाल मेरे को ढेर सारिया आदि तो हम अल्लाह वास्ते देखो मेरे पास है सलवात ऊँचे आवाज नाल पढ़ो मैं मजलिस पढ़ता रहा। मस्जिद वल मिंबर फाते लोहदे वल बदरे वल हुनाए इमाम हुदा व अमीर अल मोमिनीन सलवा। मैं हुसैन ते सलाम पेश कीते जिंदे वास्ते नबियां दा सरदार उठी खड़ा हर मजलिस दे विच हाथ जोड़ के गुजारिश करेना जो ज्यादा इज्जत कीती कर धीआं दी करीम अल्लाह दी कमजोर मखलूक दी खालिक अकबर दिन माणी राखी दनाई दी सुनी है कि
پتر جائیدادان دے مالک ہون دھیاں میاں دیاں مالک ہوندیاں ہر دھی اپنے پیکیاں کو ہر شے معاف کر دیندی دو چیزاں معاف نہیں کریں دی بھائی جان ایک عید دوجا کفن قسمت چلی دی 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 جد عید آئی یتیم تھی گئی جد کفن دیواری آئی پیکے مک گئے اللہ تواری ہے قبول کر جدن بھی آویا بطول پیغمبر اٹھیا دھی کچاویا ہاں نلاویا سار چمکیا کے نال فاؤ تیماتو بزا تم انی بطول میرے جگر دا ٹکڑے بھی حلالیو آج بھی میں ڈٹھا ہے بابے ہون دی قبر دے سامنے کھڑ کے دے مسائب پڑھنا یہی وڈی ساری گال ہے میں دعا پنن دی خاطر حاضر خدمات آج بھی میں قبلہ ڈٹھا ہے شریف لوگ دھیاں کو اممہ سدے نین چھوٹی بچی ہوئے نہ ہون دی تب ابو دھی لوگ سدے دے ہوں کم آئے سدے دے ہونا سنت ہی رسول دی سب تو پہلے پہلے پیغمبر فرمائے الفاطمہ تو امو ابیہا آکے آئینے بطول میری دی نہیں میری ماں ہے کیڑا عزادار جڑا ہے نکرے سی یاسی نے تنا سی روہیں دی تیہ گالے جکو محمد اممہ سرے دا ہوا چار گھنٹے کھڑی رہی ہے سونی ہے کہ آدھی آئی میں تھک پئی رو رو کے آدھی کڑی ہے میرے پیو دا طاقت سنبھال کی دئی تے قانون دے نا پیا دے میرے پیو دا لکھیاں آئیوں دے ممبر ہوتے بابا تواری حیاتی ہوئے توارے بچڑے جیویں اگلی ستر تے انشاءاللہ ہر حسینے تے بھی آسی بے ساختہ تیرے دلی چوہے نکل سی رو رو کے آدھی کھڑیے قتل شبیر تے قائد آلی آدھی تے میرے سامنے مورا لا نہیں بی بی آدھی میرے پوتر کٹھے میری نب ویسی میری دھی بازار میں نو کراں میں نو کراں لکھ لکھ دفعہ کھما میرے پیران دی پوڑی بچھائی قبول فرماوے رو رو کے آدھی کھڑیے قتل شبیر تے میری دی اسیر میرے سے دا وہ رونا بھی کافی آئی جیڑا میں ہی تھا بے کے رو گی دے مقصد مقان دے نالے ماتمی ازادارو میں ہی ازادار زاکر اہل بیت دا شاگرد اور سلطان و زاکرین ساری پوری جتنی زاکری لڑی آندھی پئیے ساری الحمدللہ ازادار امام حسین چار گھنٹے کھڑی رہی ہے کیونکہ ٹائم ہے نہیں نا میرے بعد دعا جب الہترام ممبر تے موجود ہیں دو پڑن والے بعد دے وچ میرے واجب الہترام ہیں
کتنا ڈھیر نہ پڑا جدا مجلس مکے تے دین لے ونجے کہیں دی دی بہن کو رائے چندھیرا نو ہونجے تیری ہے دی قسم ہے اگر اینا کو اندھیرا ہو گیا جیڑیاں ایک کنات دے پچھلے پاس رون دیا بیٹھے اگر اینا کو اندھیرا ہو گیا ایک اینا دا پند تھوڑا ہے دو جا وارس موجود ہے بیا لالے ہوئی مجلسی کچھ پردہ داری ہو جائے ہوئے نکینا شام ملڑے اللہ مان میں بسم اللہ کرہاں بابا نو کرہاں کہ نا جنت البقیع وجڑے کہ نا قوم دیاں پہاڑیاں چوال وجڑے ممبر تے بان آلا دے کوئی گواہی نہیں تے پیش کر بی بی آدھے یا علی میری گواہی دے ادھن ایتا تیرا شوہر ہے ماں مر سکتی ہے پتران دی قسم نہیں چیندی تیری ہائے دی قسم ہے میری سین پتران دے سران تے ہاتھ رکھ کے آدھی ہے میں کو حسنین دی قسم ہے میں سچیاں فجاک میری جاگیر ہے ممبر تے بانا لا دے کوئی پیو دا لکھا ہوئی ترے بی بی تاریر ودھائی ہے بی اللہ لے اول دن آل جڑا سانی بیٹا ہوں تحریر کھسی ہے ماتمی عزادار و گدور ویتے نہیں کروائے تے ہاتھ نال ٹکڑے کی تیز ہاتھ کیڑے جڑا سینے تے ناوے یا ہائے نہ کرے اگلی روایت مولال ٹکڑے کر کے زمین تے سٹے برا دربار دے دریئے محمدی دھی بہ گئی ہے ایک ٹکڑا چین دی آئی شبیر دے دی آئی تے رون دی آئی بیا ٹکڑا چین دی آئی حسین دے دی آئی تے رون دی آئی حسنہ دے نمہ جان میں بھی آیا نانا سلمان آئے اممہ فیضہی آئیے بیا کہیں دو دیوے دے دے حسین دو دیکھ لے کہ رون دی کیوں ہے بی بی آدھیے میں دلال آج میں پہی چھڑ دیا سنات دے پر دے حسین چھڑ لین پترہ دے سونی عبادت ہو گئی میرے اسے دی حکمین بیا کریں نا معافی مانگ کے ماتمی عزادار ہوں چار گھنٹہ جو بڑھڑی تھی گئی میں کہ چار گھنٹہ ماتمی عزادار ہوں دھیاں دکھیاں ہوئے دکھاں دے حال بابا جی ماما کو دین دیئے اگر ماں نہ ہوئے تا دکھاں دے حال بابا کو دین دیئے کئی مرتبہ دٹھا ہے ماں پیوٹوے نوویں دیاں کبرستان ٹرویں دیاں کبر جوائی کے گلائیویں کریں دیاں جنہیں آمنے سامنے میں دی سین ماتمی عزادار بابے دی کبر تے آکے جھڑ پئیے کبر کو گل نہ لاکے آدھیے بابا دی اجڑ گئی ہے ماتمی عزادار کبر حلیے آواز آدھیے تاروں دیئے نہیں ملیا بی بی آدھیا بابا حق نہ دے وینا توڑے ہجتا نہ آکھنا جو مسئلے تو بھول گئی نوکرہ اللہ توری عبادت قبول کرے میں نوکرہ وقت نہیں اللہ واسطے بابا جتنی سر دیا ایک دبا سر چاہوے ایک دا ایک وینڈ بھی اکرے نا سر چاہوے ماتمی ہوگا دارو اللہ سارے برادی سفید آوی چاہی قبول کرے ہنجو آگئی ان میں نے اسے دی یہ ستر میری امامہ تے بہنہ سمجھ سن مادہ سالہ بعد آوے ہر کوئی بھولے دی یا نہیں بھول دی اپنے دروازے تے آئیے ہی دروازے دے اندروں میری سین دیا دو سکیاں دیا کھڑیے چپ
کر کے دے دیے رہیے ماں گزر گئی ہے اپنے مسلے تے آئیے نکی دی قریب آئیے آدھیے ضعیف آئے تیرا مسلہ نہیں آئی تا میری اماں جیو غلام باز خان جیو اے ہن زاکر اہل بیت بھائی غلام